نبیاں نے مبارکہ دیتیاں سیدہ آمنہ فرماؤندیاں نے میرے شکمیت ہر جدوں اے نور جلوہ گر ہویا میرے پسینے وچوں کستوری دیاں خوشبوئاں مہکن لگ پائیاں فرمایا میں اپنے ویڑے وچ ٹرنیاں میرے پیروں تھلے کوئی پتھر آندہ دیاں نے میں کھوتے پانی لین واسطے جانیاں دوسریاں بیبیاں رسی دے ڈول لال پانی کر دیاں نے میں جدوں کھوتے جانیاں پانی آپ ہی میرے پیروں وچ آ گیا یارو پانی نو کون دس گیا نبیاں دا سردار آ گیا سبحان اللہ اللہ انہاں کے علیمہ سانوں بھی زیارت کرا فرمایا ادم نال قریب آؤ ادم نال نگاہاں اٹھاؤ چہرہ نو دے چن کو مکھڑا رانیے تکھوں میں چن نورانیے سارے جگ وچ ادا کوئی شانیے سارے جگ وچ ادا سارے جگ وچ ادا ہے نہ کوئی شانیے سب لوگ سارے جگ وچ ادا ہے نہ کوئی شانیے اے ہوئی مشن سی میرے حضور قیوم پنجم الحاج حضرت خواجہ محمد معصوم صاحب رحمت اللہ علیہ تاجدار موری شریف دا کہ پوری دنیا وچے ہوئی میسج دیتا پوری دنیا وچے ہوئی پیغام دیتا کہ سارے جگ وچے دا ہے نہ کوئی سانیے آج اوہی مشن حضرات آکے وادی عزیز شریف دیکھو میرے حضور محبوب المشائخ دا ہے گلی گلی نگر نگر کوچے کوچے پاکستان کی کنٹری وچ کدی یورپین ممالک وچ کدی ترکی وچ انڈونیشیا وچ اے ہوئی پیغام دیتا ہے سارے جگ وچ ادا ہے سارے جگ ادا ہے سارے جگ وچ ادا ہے ادا چاہیے جس نے کیا میرا دل کیا دے ہر کوئی بیٹھنے گئی تے تڑپنے گئی حضرات کیوں نہ تڑپن جس نبی نو پتھر بھی ویک کے کلمہ پڑھن جس نبی نو اللہ اکبر درختہ کے قدمہ بھی سجدے کرن جس نبی دی بارگاہ جانور بھی آکے قدمہ جس سر جھکا دیں ہونا دائیاں جس وقت حضور دا جلوہ ویکھیا ہر ایک تڑپ دی گئی حلیمہ منظر ویک کے بولی کلی نہیں میں لٹی لٹی خلق تمامی